کہ نہ کدی تھکنا ماپے دینے راضی یارو ماپے دینے راضی رب راضی پاویں گا ماپے دینے راضی رب راضی پاویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندے آجے بندے آدھے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا بھوکے آدھے اتے جو احسان کردا یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا بھوکے آدھے اتے جو احسان کردا یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا محشر نو نبی سونا گل لاوے گا محشر نو نبی سونا گل لاوے گا رب کولو جنت ضرور پاویں گا عشر زکات کٹ حق ہے غریب دا اوے تینوں مل جانا جو تیری ہے نصیب دا عشر زکات کٹ حق ہے غریب دا اوے تینوں مل جانا جو تیری ہے نصیب دا جہنم دی اگ کولو بچ جاویں گا جہنم دی اگ کولو بچ جاویں گا رب کولو جنت ضرور پاویں گا اچھے اخلاق نال زندگی گزار اے نبی دے صحابہ وانگ ہوئے کردار اچھے اخلاق نال زندگی گزار اے نبی دے صحابہ وانگ ہوئے کردار پھر دنیا اے روے گی اے دنیا اے روے گی جے چھٹ جاویں گا دنیا اے روے گی اے دنیا اے روے گی جے چھٹ جاویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندے آجے بندے آدھے بندے آجے بندے آدھے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا انشاءاللہ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی بہدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو آج دا اے عظیم پروگرام اللہ تعالیٰ اپنی بارگاہ اندر قبول فرمائے کیونکہ بھائی محمد ساجد صاحب دی خصوصی محبت انہ دی کاوش اللہ تعالیٰ انہ دے والد محترم دے درجات بلند فرمائے اللہ تعالیٰ انہ دی والدہ صحبہ دے درجات بلند فرمائے اللہ تعالیٰ کروڑ جنت عطا فرمائے ہر نیک عمل اللہ قبول فرما کے ذریعہ نجات بنائے اور بلبل قرآن خطیب پاکستان وکیل صحابہ حضرت مولانا محمد صاحب ربانی صاحب اللہ تعالیٰ انہ دے علم اندر عمر اندر عمل اندر برکت فرمائے آواز اندر انداز اندر اللہ مزید نکھار پیدا فرمائے حاجی محمد یوسف صاحب دیگر مسجد دی انتظامیہ تسی سارے پنڈ والے اللہ دا گھر بڑا سونا بنایا ہے اللہ توڑے کرانو آباد اور شاد رکھے توجہ کرنا قرآن مجید اندر اللہ تعالیٰ نے اس باب دا ذکر فرمائے
صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین سوال کرتے نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں بھی اسی اپنا مال کتے خرچ کریے، ساڑے مال دے سب تو زیادہ حقدار کون نے؟ اللہ فرماتے نے قل ما انفقتم من خیر فللوالدین، محبوب جی اپنے صاحب تو کہہ دیو تواڈے مال وچ سب تو پہلا حق تواڈے والدین دے، پہلا حق تواڈے والدین دے، اپنا مال اپنی دولت اپنے ماں باپ دے سب تو پہلا خرچ کرو۔ اسی تے بڑا خرچ کرنے ہاں، اب کئی لوگ نہیں ویکھے خرچ کرتے نے، ایک رات نچن والی عورت تے 10 لاکھ روپیہ خرچ کر دینے ہاں، اسی تے بڑے خرچ کرنے ہاں، کوئی مکان سونا بنائیے نا تے بیلیاں دی دعوت کر کے اس دعوت تے 3-4 لاکھ روپیہ خرچ کر دینے ہاں، اسی تے بڑا خرچ کرنے ہاں، کدے شادی دا موقع ہوئے اس شادی دی ہمارا لوکاں تو پیسے سٹ کے اسی 2-3 لاکھ روپیہ خرچ کرنے ہیں، اسی تے بڑا خرچ کرنے ہیں نا، کدے پتہ چل جائے فلاں جگہ تے ٹھٹھرے بیلیاں نو بھی خصوصی دعوت دینے ہیں، جناب گڈی میں کرواواں گا، پیٹرول میں پواواں گا، تہاڈیاں ٹکٹاں بھی میں بھراں گا، آؤ کنجر خانہ دیکھ کے آئیے، لوکاں تے خرچ کرنے ہیں، یہ سارا پیسہ ضائع جو لوکاں تے خرچ کیتا، حال یہ ہے لوکاں تے 10 لاکھ خرچ کر دینے ہاں، گھر اندر ماں کوئی میڈیسن واسطے دوائی کوئی میڈیسن واسطے پیسے کوئی نہیں، گھر اندر باپ کو لباس کوئی نہیں، کدے ماں دا حال نہیں پوچھیا، کدے باپ دا حال نہیں پوچھیا، لوکاں دے بڑے حال پوچھنے ہاں، او جی فلاں بندے نے میرے تے احسان کیتا تے میں نسلی بندہ میں او دا احسان تے نہیں نہ بھولنا، او دے احسان دے بدلے میں ساری زندگی احسان یاد رکھ کے او دے تے خرچ کرتا رہاں گا، انہیں ایک احسان کیتا ساری زندگی یاد رکھنے، تینوں کدے باپ دا کوئی احسان یاد نہیں آیا، تینوں کدے ماں دا کوئی احسان یاد نہیں آیا، جنہ تینوں چایا کھڈایا سانبھیا پالیا، تیرے منہ اندر لقمے پائے انگلی نہ لگا کے ترنا سکھایا، جنہ تینوں عزت مقام مرتبہ دیتا، انہاں دا کوئی احسان یاد نہیں۔ دعا کرو اللہ تعالی ماں باپ تے خرچ کرنے والا بنائے، آمین، سارے کہہ دیو آمین، آمین۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا، مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے نے یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین، اللہ رب العالمین اعلان فرما دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الزہا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر دا نام اسم گرامی آوے، میرے پیغمبر دے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونے اللہ تعالیٰ فرماتے نے میں اللہ اپنے مصطفیٰ تے درود بھیجنا وا، میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، اے ایمان والے جدو تیرے سامنے وضحا تے مکھڑے والے دا نام آوے، واللیل دیاں زلفا والے دا نام آوے، علم نشرہ دے سینے والے دا نام آوے، والعصر دے زمانے والے دا نام آوے، انا آتینا کل کوثر دے حوض والے دا نام آوے، یاسین دیاں سرداریاں والے دا نام آوے، تو آبادی پیشانی والے دا نام آوے، قد نرا تقلب وجہک فی السماء دیاں اداواں والے دا نام آوے، وما ارسلناک الا رحمت للعالمین دی رحیمی والے دا نام آوے، لا اقسم بہذا البلد دے شہر والے دا نام آوے، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم دی اخلاق والے دا نام آوے، سبحان الذی اسریٰ بعبدہ دی معراج والے دا نام آوے، تو ہی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر، مالک کائنات فرماتے نے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سبحان اللہ۔ نبی
پاک تے درود پڑھو گے جدو کتے سایہ نہیں ہوئے گا اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا. نبی پاک تے درود پڑھو گے جدو تیاں پتر کم نہیں آن گے ادو آمینہ دے لال کم آن گے. محبوب تے درود پڑھو گے اللہ جامع کوثر نصیب فرمائے گا. لب تیرے ہون گے ہاتھ محمد رسول اللہ دے صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم. رب دا قرآن گے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا. سبحان اللہ. رب دا قرآن گے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا. آؤ اج ذکر نبی کریے رج رج سونے دے درود پڑھیے. سبحان اللہ. آؤ اج ذکر نبی کریے رج رج سونے دے درود پڑھیے. رب دس درجے بلند کردا رب بھی حضور تے درود پڑھدا. رب دا قرآن گے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا. روضہ ہوئے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود. روضہ ہوئے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود. جہنم دی اگ وچ روے سڑدا رب دا قرآن گے اشارے کردا رب بھی حضور دے درود پڑھدا رب دا قرآن گے اشارے کردا. انعام رب اجدا کمال کر دے جنت وچی آقا دے او نال کر دے. انعام رب اجدا کمال کر دے جنت وچی آقا دے او نال کر دے. اوتھے بھی روا میں درود پڑھدا اوتھے بھی روا میں درود پڑھدا. رب دا قرآن گے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن گے اشارے کردا. سبحان اللہ. سبحان اللہ. آپ دا نام ہے تے کی کہنا ہے صلی اللہ علیہ وسلم. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پرانے توجہ کرنا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے محبوب پیغمبر دے کول آنے والا آیا وے عرض کرتا ہے سونیا بھلا دسونا سب تو زیادہ میرے حسن سلوک دا حقدار کون ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماتے نے آنے والے سب تو زیادہ تیرے حسن سلوک دا حقدار تیری والدہ محترمہ. عرض کرتے ہیں سونیا اے دے بعد آقا فرماتے نے تیری والدہ محترمہ. عرض کرتے ہیں سونیا اے دے بعد آقا فرماتے نے تیری والدہ محترمہ. عرض کرتے ہیں سونیا اے دے بعد آقا فرماتے نے تیرے ابو جان تیری ماں بھی تیرے حسن سلوک دی حقدار ہے تیرا باپ بھی تیرے حسن سلوک دا حقدار ہے. ماں دیواری نبی پاک نے 3 مرتبہ فرمایا تیری ماں زیادہ حسن سلوک دی حقدار ہے کیونکہ ماں دی زندگی اندر 3 لمحات ایسے آتے نے جڑے بڑے مشقت والے ہوندے نے بڑے پریشانی والے ہوندے نے. پہلا مرحلہ مالکے کے نام فرماتے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا. پہلا مرحلہ جدو ماں نوں پتہ چل جاوے اللہ تعالیٰ نے میرے تے فضل فرما دیتا ہے اللہ تعالیٰ نے میرے تے کرم فرما دیتا ہے. پھر ماں دے جسم اندر بڑیاں تبدیلیاں دیاں نے کتے بخار ہو گیا کتے طبیعت خراب ہو گئی. جدو زیادہ طبیعت خراب ہو جاندی ہے نا والدہ محترمہ ڈاکٹر صاحب دے بول گئیاں نے ڈاکٹر صاحب طبیعت بڑی خراب ہے بخار بڑا ہو گیا ہے جسم
اندر بڑیاں درداں نے ڈاکٹر صاحب نے میڈیسن دتیاں اج میڈیسن اٹھائیاں تے خیال آیا اللہ نے میرے تے فضل کیتا وے کہ نہ میڈیسن دی وجہ تو میرا بچہ ضائع نہ ہو جاوے کہ میڈیسن دی وجہ تو میرے بچے تے کوئی پریشانی نہ آ جاوے اج میڈیسن رکھ دتیاں ڈاکٹر صاحب میں بیماری اندر ہی رات گزار لواں گی میں بخار اندر ہی وقت گزار لواں گی مگر میں میڈیسن استعمال نہیں کر سکتی اللہ نے میرے تے فضل فرمایا وے کہ میڈیسن دی وجہ تو میرے بچے واسطے پریشانی نہ بن جائے پہلا مرحلہ ماں دے آندا وے باپ نے فون کیتا تھی آ کے مل جا ماں کی دیے میں تیرے واسطے اداس ہاں ادھر بیٹی آکھ دیے بابا میں بھی بڑی اداس ہاں امی جان میں بھی بڑی اداس ہاں مگر لمبا سفر نہیں کر سکتی اللہ نے میرے تے فضل فرمایا وے اللہ نے میرے تے کرم فرمایا وے کہ سفر کرم دی وجہ تو میرے بچے واسطے کوئی پریشانی نہ بن جائے کہ سفر کرم دی وجہ تو میرا بچہ ضائع نہ ہو جاوے پتہ کہ ماں کون ہے جدوں ماں دے اللہ فضل فرما دے نے 9 مہینے اندر ماں آپ اکھاں بند کر کے ستی ہوندی ہے مگر ماں دا دل جاگدا ہوندا ہے کدے بھی ماں زیادہ دیر ایک کروٹ سائڈ تے نہیں لے سکدی کدے دائیں لیٹی کدے بائیں لیٹی ادھی رات دا ویلا ہوے اگر چند لمحے بچہ ماں دے پیٹ اندر حرکت نہ کرے چند لمحے بچہ ماں دے پیٹ اندر حرکت نہ کرے ماں تے تڑف جاندی ہے اٹھ کے بیٹھ جاندی ہے فوراً اپنے سر تاج نہ اٹھایا میرے خامد جاگنا جلدی گڈی باہر نکال ڈاکٹر صاحب کو جانے خیر ہے وے اگے میرا بچہ حرکت نہیں کر رہا میرا بچہ حرکت نہیں کر رہا چند لمحے تو ماں دے پیٹ اندر حرکت نہ کرے ماں دی جان تے بن جاوے اج ماں بیمار ہے تینوں خبر ہی کوئی نہیں اج ماں دکھی ہے تینوں پتہ ہی کوئی نہیں اج گرمیاں دے لباس دا کوئی نہیں خیال اج سردیاں دے لباس دا کوئی نہیں خیال اے پہلا مرحلہ ماں دی زندگی اندر دوسرا مرحلہ وابسات کرغا جدو بڑیاں تکلیفاں دے نال ماں نے جنم دیتا بڑیاں تکلیفاں دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر دے کول آنے والا آیا ہے عرض کرتا وے سونیا میں اپنی ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے بیت اللہ تے طواف کراندا رہیا وا اپنی ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے میدان عرفات اندر جاندا رہیا وا اپنی ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے صفا مروا بھی صحیح کرتا رہیا وا ایک روایت اندر آندے عرض کرتے سونیا میں 7 حج کرائے نے 7 حج کرائے نے اپنی ماں نو کندھیاں تے اٹھا کے بلا دسو تے صحیح نا میں ماں دا حق ادا کیتا کہ نہیں کیتا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے امام کائنات فرماتے نے آنے والے آؤ تیری ماں دا تینوں سامنا بھی ایک پاسے تیری ماں دا انگلی نہ لگا کے دوڑانا بھی ایک پاسے تیری ماں دا تینوں بولیاں سکھانا بھی ایک پاسے تیری ماں دا تیرے منہ اندر لقمے پانا بھی ایک پاسے اوے میرے یار تو تے اس لمحے دا بھی حق ادا نہیں کر سکدا اگر ساری زندگی اپنی ماں نو کندھیاں تے اٹھا کے بیت اللہ دے طواف کراندیاں دنیا تو رخصت ہو جاوے اس لمحے دا بھی حق ادا نہیں کر سکدا جدوں تیری ماں نے تینوں جنم دیتا ماں دا ٹھنڈا روکا نکل گیا ماں دے متھے پسینہ آ گیا اے دوسرا مرحلہ وے تے تیسرا مرحلہ یار ساڈے گھر اندر کوئی مہمان آ جاوے اسی 2 دن برداشت نہیں کر سکدے ساڈے گھر اندر کوئی مہمان آ جاوے اسی 2-4 گھنٹے بعد پریشان ہو جاتے ہیں کدوں مہمان جائے گا 2-4 دن مہمان نوازی نہیں کر سکدے بس ماں ہے نا جس ماں نے 2 سال دنوں اپنی گود اندر لٹایا ماں ہے نا جس ماں نے 2 سال دنوں اپنا دودھ پلایا ماں ہے نا جس ماں نے 2 سال دنوں سینے تے لٹایا ماں ہے نا جڑی آپ گلے پہندی رہی دنوں سکے پاندی رہی اے ماں ہے نا جڑی تیری ناپاکی نو پاک کردی رہی اے ماں ہے نا جڑی آپ جناب دا ماڑا لباس پہن کے دنوں سونا لباس پہناندی رہی اس لیے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنے ماں باپ تے خرچ کریا کرو اپنے ماں باپ تے خرچ کریا کر اگر ماں تے خرچ کرے گا اللہ تیری ہر دعا نو قبول کرے گا اگر ماں
تے خرچ کرے گا اللہ تیریاں دعاواں ضائع نہیں کرے گا توجہ کرنا غور کرنا اے ماں تے خرچ کرنے والا جدا نام ہے حضرت اویس کرنی بتا کہ اویس کرنی کون ہے اپنی والدہ محترمہ کا خیال کرنے والا اویس کرنی کون ہے بیڑے دیاں صفائیاں کرنے والا اویس کرنی کون ہے ماں نو وضو کران والا اویس کرنی کون ہے ماں واسطے چار پئی بچھان والا اویس کرنی کون ہے ماں واسطے آپ آٹا گنڈن والا اویس کرنی نے آٹا گنڈنا ادھر جناب نہ اگ جلانی ادھر سالن بنانا شوربے والا سالن بنا کے اویس کرنی نے اپنے ہتھاں دے نال روٹیاں بنانیاں روٹیاں بنا کے ادھر چھوٹے چھوٹے ٹکڑے کر کے اس شوربے دے اندر پگو دینے جدو شوربے اندر ٹکڑیاں نے نرم ہو جانا اپنی والدہ دیاں قدماں وچ بیٹھ جانا ماں دے منہ اندر لقمے پانے اپنی ماں نو کھانا کھلانا بتا کے اویس کرنی کون ہے اپنی والدہ محترمہ نو غسل کرانا بتا اویس کرنی کون ہے اپنی ماں دیاں زلفاں دے اندر کنگھی پھیرنی اپنی ماں نال محبت کرنی میرے آقا فرماندے نے میرے یارو ایک میرا یار اونے مینوں نہیں ویکھیا اودا دل بڑا کردا وے میں نبی پاک دے کول جاواں اودا دل بڑا کردا وے میں پیغمبر دا دیدار کراں اودا دل بڑا کردا وے میں مصطفیٰ دے پیچھے نمازاں پڑھاں مگر آ نہیں سکدا ایدے گھر اندر دی والدہ محترمہ ضعیف ہے اپنی ماں دی خدمت کردا وے اے میرے یارو اویس کرنی جتھے بھی مل جائے اویس کرنی کوئی دعا کرایا جے اللہ اویس دی دعا ضائع نہیں کردا اللہ اویس دی دعا ضائع نہیں کردا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور حضرت عمر سے ملاقات ہو گئی امیر المومنین فرماتے ہیں اویس میرے حق اندر دعا کر دے حضرت اویس فرماتے ہیں امیر المومنین جی تسی میرے حق وچ دعا کرنی سی تسی نبی پاک دے پیچھے نمازاں پڑھتے رہے نبی پاک دے پیچھے جمعے پڑھتے رہے مصطفیٰ نال مل کے جہاد کرتے رہے عمر جی تہاڈا شام تے اے وے نبی پاک نے فرمایا اگر میرے بعد کوئی نبی آنا ہوندا عمر بن خطاب نبی بن جاندا عمر جی تہاڈا شام تے اے وے دنیا مرید بن کے آئی تسی مصطفیٰ دی مراد بن کے آ گئے تسی میرے حق وچ دعا کرنی سی تسی مینوں کہہ رہے ہو حضرت عمر فرماتے ہیں اویس میں اپنی مرضی نال نہیں کہہ رہا میں اپنی مرضی نال نہیں کہہ رہا مینوں آمینہ پہ لال دس گئے نے مینوں مصطفیٰ نے آکھیا وے اویس کو دعا کرایا دے اویس نے کدے ماں دی نہیں موڑی اللہ نے کدے اویس دی نہیں موڑی اویس نے کدے ماں دی نہیں موڑی تے پھر رب نے کدے اویس دی حضرت موسیٰ علیہ السلام پوچھتے ہیں یا اللہ سب تو برا کلمہ تو انہوں کیڑا لگتا ہے اللہ فرماتے ہیں جدو کوئی ماں باپ اپنے اولاد نو برائے تے اولاد آکھے میں نہیں آنا اللہ سب تو برا کلمہ یہ لگتا ہے تو اولاد آکھے سامبن پالن نوان توان کپڑے لے کے دیں کھانا کھلان دن رات دا خیال کریں تے ماں باپ کو چھوٹا دیا کام اکھن تے اولاد آکھے میں نہیں کر سکتے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا میں جڑی بات کرنا چاہنا وا سب تو پہلا تواڈے مال دے حقدار تواڈے ماں باپ نے اپنی ماں تے اپنا پیسہ خرچ کر اپنی ماں تے پیسہ خرچ کرے گا اللہ تعالی ڈبل اجر بھی عطا فرمائے گا اللہ تیریاں دعاواں بھی اپنی بارگاہ اندر قبول کرے گا پوچھو نہ انہاں دے کولوں جنہاں دے گھر دے بیڑے ویران ہو چکے نے ماں دا بکھڑا نظر نہیں آندا باپ دیاں محبت نظر نہیں آدیاں ماں دا پیار نظر نہیں آتا ماں دا نیم البدل تے اللہ نے کائنات وچ بنائے ہی کوئی نہیں بتا بہنا سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا جو دلہن بنیاں سر اکھاں برس گئیاں سر میرے محبوب پیغمبر نے پوچھا فاطمہ تیری آنکھاں میں آنسو کیوں آ گئے عرض کردیاں نے سونیاں
اج ماں خدیجہ دی یاد آ رہی ہے، اج ماں خدیجہ دی یاد آ رہی ہے، اج میرا فاطمہ دلہن بنیاں نے، اج میری والدہ محترمہ خدیاں تے کنیاں راضی ہوندیاں، اج میری والدہ محترمہ خدیاں تے کنیاں خوش ہوندیاں۔ ماما والے ہو جاندے ہو نا، اے جدوں عید والا دن ہوندا ہے، کئی جوان ویکھے نے لوکی عید گاہ ول جاندے نے، اے چلدیاں چلدیاں قبرستان پہنچ جاندے نے، اپنی ماں دی قبر تے کھڑے ہو کے روندے نے۔ امی جدوں بھی عید آیا کردی سی، ماں تو ساڈا کھانا تیار کردی سی، امی جدوں بھی عید آیا کردی، ماں تو ساڈے کپڑے تیار کردی سی، امی جدوں بھی عید آیا کردی، ماں تو سانو عیدی ویتا کردی سی، ماں ساڈا خیال کریا کردی سی۔ اج عید آ گئی ہے، اج پردیسی بھی واپس آ گئے نے، پر ماں تیرا چہرہ نظر نہیں آندا، ماں تیرا مکھڑا نظر نہیں آندا۔ اے جوانوں پتہ ہے نا، بندہ دکھی ہو جاوے تے دل کردا ہے ماں نو دکھ سناواں، بندہ پریشان ہوے دل کردا ہے ماں دی گودی وچ سر رکھ کے لیٹ جاواں، بندہ کوئی مصیبت وچ ہوے دل کردا ہے ماں کولوں دعا کراواں، جدوں ماں ٹر جائے پھر دعاواں کرن والا کوئی نظر نہیں آندا، جدوں ماں ٹر جائے پھر متھے بوسا کرن والا کوئی نظر نہیں آندا، جدوں ماں ٹر جائے پھر دکھڑے سنن والا کوئی نظر آندا۔ چار تیاں نے تین پتر نے، سارے اپنے دکھ ماں نو سناندے، دو سکے بھائی لڑ پہنا تے ماں زندہ ایک آئے گا ماں نو آکھے گا تیرے پتر نے میں نیچ کی تھی، تے دوجا آئے گا آکھے گا تیرے پتر نے میں نیچ کی تھی، حالانکہ دونوں پتر ہی ایسے ماں نے۔ کوئی نہیں دکھی وڈی دے لوکو ماں دے باج، اس کے کوئی نہیں سینے لاؤندا ماں دے باج، اس کے کوئی نہیں سینے لاؤندا ماں دے باج۔ پتراں دے نال لاڈ لڈاؤندیاں ماواں نے، روندیاں نو پل وچ ہساندیاں ماواں نے، ماں باجو مک جاندی اے لوکو گھر دی ساج، ماں باجو مک جاندی اے لوکو گھر دی ساج، اس کے کوئی نہیں سینے لاؤندا ماں دے بال۔ بیٹیاں دے دکھ درد نہ کوئی وڈاندا اے، بھئی کلیاں بے ماں بابو نہ کوئی سمجھاندا اے، بیٹیاں دے دکھ درد نہ کوئی وڈاندا اے، بھئی کلیاں بے ماں بابو نہ کوئی سمجھاندا اے، تیاں نو کر کھاوݨی ہوندا ماں دے باج، تیاں نو کر کھاوݨی ہوندا ماں دے باج، اس کے کوئی نہیں سینے لاؤندا ماں دے باج۔ مکے سا چک منجا قبری لے جاندے، سنبھل کے قدم اڑ جاویں لوکی کہہ جاندے، مکے سا چک منجا قبری لے جاندے، سنبھل کے قدم اڑ جاویں لوکی کہہ جاندے، ساوی بگانے لگدے نے ماں دے ساواں باج، ساوی بگانے لگدے نے ماں دے ساواں باج، اس کے کوئی نہیں سینے لاؤندا۔ ماں تے اپنا مال خرچ کر، اللہ ڈبل ثواب بھی عطا فرمائے گا، اللہ جنت کا داخلہ بھی عطا فرمائے گا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے بیان کرنے والے آپ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پرانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آپ نے فرمایا باب جنت دا عمدہ دروازہ ہے باب جنت دا بہترین دروازہ ہے اپنے باپ دے اپنا مال خرچ کریا کر اپنے باپ دا خیال کریا کر یہ ماں راضی تے رب راضی یہ باپ راضی تے رب راضی اگر ماں چولہے تے جلدی رہندی ہے باپ فیکٹری اندر بھی تے دھکے کھاندا رہندا ہے اگر ماں چولہے تے جلدی رہندی ہے باپ دیہڑیاں بھی تے کردا رہندا ہے اگر ماں چولہے تے جلدی رہندی ہے باپ سارا دن ریڑھی بھی تے لگاندا ہے نا اگر ماں چولہے تے جلدی رہندی ہے باپ ادھی رات سپاں دیاں سریاں تے قدم رکھ رکھ کے فصل تیار پیا کر دے کہ فصل تیار کر کے اے نہیں آکھدا میری فصل پک جائے گی میں اپنے واسطے نواں لباس لواں گا میری فصل پک جائے گی میں اپنے واسطے گڈی لواں گا میری فصل پک جائے گی میں اپنے واسطے گھر خریداں گا نا فصل پکا رہے آوے چلے خیال پیا کر دے اے 4 کلے میری گندم ہو جائے گی اے 10 کلے میری مکی ہو جائے گی اے 15 کلے میرا کماد ہو جائے گا میں اپنے پتر واسطے گھر سونا بناواں گا میں اپنے پتر واسطے زمین خریداں گا میں اپنے بیٹے دی شادی دی تیاری کراں گا میں اپنے بیٹے واسطے دلہن دی تلاش کراں گا ایک محنت باپ پیا کر دے کہ جناب اپنے بیٹے واسطے پیا کر دے اپنے بیٹے واسطے پیا کردا ہے اگر ماں اپنے بچیاں واسطے تڑپ دیے نا خدا دی قسم باپ بھی بڑا تڑپدا ہے دلیل کیا ہے حضرت یوسف علیہ السلام نے پتہ کہ حضرت یوسف جدا ہو گئے حضرت یعقوب علیہ السلام دے بولو جدائیاں بڑھدیاں 40 سال گزر گئے نے حضرت یعقوب علیہ السلام جب بھی بولنا اکھاں میں جانسو آ جانے ٹھنڈا ہوکا پرنا آکھنا ہائے میرے یوسف 40 سال گزر گئے نے ایک دن بھی یوسف نو نہیں بھولے نے 40 سال گزر گئے نے ادھی رات دا ویلا ہونا پھر بھی اٹھ کے بیٹھ جانا ہائے میرے یوسف وقت گزردیاں علماء کرام تشریف فرما نے حضرت یوسف علیہ السلام دی جدو پائیاں نال ملاقات ہو گئی آکھیا میرے ویرو دسو نا میرے بابا دا کی گال میرے ابا جان دا کی حال آکھیا اے یوسف حضرت یعقوب دی اکھاں تو نبی نیر ہو گئے نے تیری آنکھ اندر رو کے اکھاں دی بینائی بھی ختم ہو گئی ہے حضرت یوسف دی اکھاں برس گئیاں نے اے اپنا کرتا اتاریا آکھیا میرے ویرو اے کرتا لے جاؤ میرے بابا دے کو میرے بابا نو کرتا دے آ جے او دیاں کھانا لگایا جے اللہ کھان دی بینائی واپس کر دیں گے ادھروں کرتا آ رہے آوے حضرت یعقوب علیہ السلام دے قریب جو کرتا نہیں پہنچے آؤ بستی اندر کرتا نہیں آیا اجھے راستے اندر ہی کرتا ہوئے حضرت یعقوب علیہ السلام فرماندے نے میرے بچیوں جمع ہو جاؤ جدو فیملی والے جمع ہو گئے حضرت یعقوب فرماندے نے پترو اگر تسی مینوں کملا نہ آکھو اگر تسی مینوں مجنون نہ آکھو اگر تسی مینوں دیوانہ نہ آکھو اج مینوں میرے یوسف دی خوشبو آ رہی ہے اج مینوں میرے یوسف دی خوشبو آ رہی ہے اج جناب یوسف آپ نہیں آئے اج کرتا قریب نہیں آیا اج کرتا لے کے قافلے والے آ رہے تھے حضرت یعقوب فرماتے نے بچو اج مینوں میرے یوسف دی خوشبو آ رہی ہے یہ بچیاں نے آکھیا بابا ہر وقت یوسف کرتا رہنے اے بابا کتے یوسف کرتے ہیں تینوں موت نہ آ جائے اتنا یاد نہ کرے کر اج کرتا شہر اندر آیا فرمایا میرے بچے انج لگ دے جنہیں میرا یوسف میرے شہر اندر آ گیا ہے کرتا گھر اندر آیا فرمایا انج لگ دے جنہیں آ میرا یوسف آ گیا ہے جنہیں آ میرا یوسف آ گیا ہے بچیاں نے آکھیا بابا یوسف تے نہیں آیا حضرت یوسف دا کرتا آ گیا حضرت یوسف نے کرتا بھیجے آوے حضرت یعقوب علیہ السلام طرف ہے فرماتے نے لے آؤ نا میرے پتر دا کرتا لے آؤ نا میرے بیٹے دی قمیض اس کرتے اندر میرے پتر دے پسینے دی خوشبو دے ہوئے گی میرے پتر دے بدن دی خوشبو دے ہوئے گی ایج کر کے کرتا اٹھایا اپنے سینے لگایا اور حضرت یعقوب نو سکون ملے اے جناب دا کرتے وچ خوشبو لے رہے اپنی اکھاں تے لگایا اتنا راضی ہوئے اللہ نے اکھاں دی بینائی واپس کر دیتی جی ماں اپنے بچیاں لے روندی ہے تے باپ بھی بڑے روندے
یہ الگ بات ہے کہ ماں سامنے رو لیندی ہے تے باپ لوگ کے رو لیندا ہے. باپ سامنے اس وجہ تو نہیں روندا کہ تے میرے پتر دا حوصلہ نہ ٹوٹ جائے. اور تو سمجھنا ہے کہ باپ محبت ہی نہیں کرتا. میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانے پروانے توجہ کرنا. باپ جنت دا بہترین دروازہ ہے. جویں ماں دی خدمت لازم ہے ایویں باپ دی بھی خدمت لازم ہے. میں تے اکثر کہا کرنا وا جوانو اگر باپ کوئی گل سمجھائے انہوں برا نہ جانیا کر. باپ دے تیری تربیت واسطے وے, باپ دے تیری اچھائی واسطے وے, باپ دے تینوں چنگے راستے تے پان واسطے وے. اگر کتے باپ غصے اندر آ کے تینوں تماچا مار دے وے ناراض ہو کے نہ گیا کر, غصے ہو کے نہ جایا کر. خدا دی قسم ہے میرے چہرے تماچا بعد اندر بج رہے تے باپ دے کلیجے نو روگ پہلے پہ جاندا ہے. تھوڑی دیر دے بعد ویکھیا کر تنہائی دی اندر تیرے باپ دی اکھاں بھر جاندیاں نے. اج میں اپنے بیٹے نو تماچا مارے آوے پتہ نہیں میرا پتر کی سوچدا ہوئے گا, پتہ نہیں میرے بیٹے دے دل تے کی ہوئے گی. تے جے پتر آکھے ابا لے تیرا گھر پہ اج دے بعد میں تیرے گھر نہیں آنا, اگر پتر ناراض ہو کے چلا جاوے شام پہ جاوے بیوی نے کھانا تیار کیتا ہے اج اپنے خامن دے سامنے رکھے آوے تے سر تاج نے روٹی دا لقمہ توڑیا اج کھان لگا نالے پوچھ دے دس نا میرا پتر آیا ہے کہ نہیں آیا, اجے تک تے تیرا بیٹا نہیں آیا. لقمہ واپس رکھ دیندا ہے اے کھانا چک لا مینوں بھوکھی کوئی نہیں, اے کھانا چک لا مینوں بھوکھی کوئی نہیں. میرا پتر رس گیا ہے, میرا بیٹا ناراض ہو گیا ہے, میں کھانا کیویں کھا سکنا وا. تھوڑی رات گزر جاوے جویں ماں دروازے ول تکدی رہندی ہے اوویں باپ بھی مڑ مڑ کے دروازے ول تکدا رہندا ہے. تے جے پتر گھر آئے تے باپ نو نہ بلاوے تے باپ دی سلح دا رنگ ہی وکھرا ہوندا ہے. باپ انج بناوندا ہے جا پانی لے کے آ, جا فلاں چیز لے کے آ, فلاں کم کر کے آ. باپ تو پانی دی لوڑ نہیں ہوندی, باپ تو چیز دی لوڑ نہیں ہوندی. باپ تے کسے بہانے پتر نال صلح کرنا چاہتا ہے, باپ تے کسے بہانے پتر نو منانا چاہتا ہے. اے نوجوانو اگر ماں باپ ہے نے تے قدر کر لو, پوچھو نہ تے بولو جنہ تے باپ دنیا تو ٹر گئے نے. بھائی ساجد صاحب دے والدے محترم اللہ نو پیارے ہو گئے, گھر دا بیڑا خالی ہو گیا. اج محبتاں نظر نہیں آندیاں, اج پیار نظر نہیں آندا, اج خلوص نظر نہیں آندا. تہاڈی مسجد تے مؤذن اللہ نو پیار